ستے رین صدیق فاروق ہوری تو فلکا تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اکھاں چک چک ویندنی سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے ستے رین صدیق فاروق ہوری تو فلکا تے آ جا چپ کر کے جنت دیاں نکلن چیکانے اج رات میرا جوڑی کانے میرے ملک تے ہورا سکھ دیاں نی پیاری شکل دکھا جا چپ کر کے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنرئه من آياتنا إنه هو السميع البصیر سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی اللہ کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی صلی اللہ علیہ وسلم سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی
اللہ کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں نعرہ تے تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفت مصطفیٰ، قاری اسماعیل عتیق صاحب۔ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی اللہ کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا اوے لوڑ نہیں سو رہن دتی اُرا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو تساں زیارت فرما رہے ہو استاد محترم شیخ الحدیث و تفسیر ترجمان حق و صداقت فضیلت الشیخ محمد ادریس اسری صاحب حفظہ اللہ تعالی۔ مغرب تو قبل صحیح البخاری دی آخری حدیث تے تساں درس بھی سنے ہیں۔ اللہ پاک استاد محترم صحت و ایمان خیر و عافیت نیکی تقوی والی لمبی زندگی دے تا دیر سایہ شفقت اللہ پاک قائم دائم رکھے آمین کو۔ بزرگ عالم دین ترجمان حق و صداقت مجاہد انتھک مولانا محمد یوسف کھوکھر صاحب حافظہ اللہ تعالی امیر مرکزیہ ماشاءاللہ تشریف فرما انہاں دی پوری ٹیم اس ادارے دے اساتذہ طلباء طالبات سبنا واسطے میں دعا کرنا اللہ پاک آج دی سالانہ کانفرنس نو قبول فرمائے ساڑھے سبنا واسطے اللہ پاک اس پروگرام نو نجات دا ذریعہ اور سبب بنائے آمین کو۔ پیارے بھائیو شیر پنجاب اہل حدیثاں دے نواب حضرت مولانا منظور احمد صاحب آف گجرانوالا کافی دیر تو تشریف فرمان ہے، میرے بعد بھی سلسلہ جاری رہے گا۔ اللہ پاک ایک ایک منٹ بینا قبول فرمائے۔ میں اختصار نہ کو چند گزارشات عرض کرنا چاہنا، بڑے ادب احترام نال گزارش ہے تھوڑا تھوڑا میرے قریب آؤ، خاص سٹیج دے قریب آ جاؤ۔ تمام بھائی طلباء مدارس دے اللہ پاک انہاں نو کامیاب فرمائے، والدین واسطے اساتذہ واسطے طلباء نو نجات دا ذریعہ بنائے۔ طلباء دے کے بالخصوص درخواست ہے آجو شاباش شاباش قریب آؤ، دیگر مہمان وہ بھی ذرا سٹیج دے قریب آ کے بین اللہ پاک اس کانفرنس نو قبول فرمائے۔ پیارے بھائیو شبان دا مہینہ شروع ہو گیا ہے، اے رجب دی آخری جڑا اشرا دے اندر 27 تاریخ معروف بات 27 مزید اللہ پاک بہتر جاندہ ہے، بعض محدثین نے مہینہ بھی بدلے ہے تاریخ بھی بدلی، لیکن یہ زیادہ جڑی مشہور و معروف بات ہے رجب دی 27 بدھ یا سوموار دی رات رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے سیر کرائی بیت اللہ تو بیت المقدس۔ اس دور اندر کم از کم 35-40 دن دا سفر، پھر ستے آسمان کچھ تحفے طوائف جنت دی سیر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو واپسی تشریف لے آئے ابو جہل نے کہا میں نہیں ماندا، رات کچھ اسے اندر اتنا لمبا چوڑا سفر میں نہیں ماندا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا ابو جہل نہیں ماندا تے کوئی گل نہیں، سیدنا صدیق فرماندے نے میرا ایمان ہے جو میرے محبوب دی زبان وچوں لفظ نکل گئے او کدی بھی غلط ہو سکدے نہیں۔ آپ نے فرمایا میں بیت المقدس گیا ہوا تے حضرت صدیق فرماندے نے میرا پختہ ایمان ہے
رسول اللہ بالکل سچ فرما رہے نے. ابو جہل نے انکار کر دیتا ہے, سیدنا صدیق اکبر نے تصدیق کر دیتی. خدا دی قسم حضرت ابو بکر دا ایمان نکھر کے سامنے آ گیا ہے کہ جو رسول اللہ نے فرمایا ہے حق فرمایا, سچ فرمایا. آپ دی زبان وچوں نکلن والے الفاظ کدی بھی غلط ہو سکتے نہیں. ابو جہل آندا ہے عقل نہیں مانتی, راتوں رات اتنا لمبا سفر. آج بھی کئی آندے نے روح تے بدن سمیت نہیں خواب اندر گئے. اللہ میری توبہ رب سمجھن دی توفیق دے. خواب کسے نو بھی آ سکتا ہے, جے خواب ہوندی پھر اعتراض کہدا. رسول اللہ خواب اندر بیت المقدس گئے, پھر ابو جہل دا بھی اعتراض نہیں بندا. خواب اندر تے بندہ کوئی بھی خواب دیکھ سکتا ہے, کچھ بھی دیکھ سکتا ہے. تو اڈے جو کوئی بندہ کہے میں آج رات خواب ویکھیا, مکے گیا مدینے گیا, دسو انکار دی گنجائش ہے؟ بول دے نہیں. تو اڈے جو کوئی بندہ کہے کہ آج رات میں ستا تھا تے خواب اندر وزیر اعظم بن گیا, سچی مچی تے کم موقع ہے. خواباں خوباں انجدیاں آ جان تے کوئی حرج نہیں. میں گزارش کرنا چاہنا, اصل مشرکین مکہ نو اعتراض اسے بات تے کہ جسم اور روح سمیت بیت اللہ تو بیت المقدس تے اتنا لمبا چوڑا سفر رات تے کچھ اسے اندر ایسا نہیں ماندے. جے خواب ہوندی تے خواب تے اعتراض دی گنجائش بندی نہیں. میں گزارش کرنا چاہنا, اللہ پاک نے اپنے محبوب نو بیت اللہ تو بیت المقدس پھر ستے آسمانہ دیاں زہراں کرائیاں, مختلف انبیاء نہ ملاقاتاں, پھر تحفے طوائف. وجہ کیا ہے, سبب کیا ہے؟ قرآن پتہ کی حمد ہے. فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنرئه من آياتنا انه هو السميع البصير. اچھا کہو سبحان. ادھر میری طرف ویکھو, اللہ پاک ایک ایک منٹ بہنا قبول فرمائے. چاول کھانے نے پتر ببلاں کٹ کھاؤ, جاڑا ہی نہ تیریاں جڑ جان کتے. توجہ ہے کہ نہیں؟ توجہ بھئی میری طرف, اللہ پاک توڑے تے راضی ہو جائے. توجہ فرماؤ. جدو لفظ سبحان آ گیا کہ اللہ پاک نے اپنے بندے نو بلایا, سیر کرائی تے پھر پیچھے انکار دی گنجائش ہے؟ اللہ پاک قدرتاں دا مالک ہے, طاقتاں دا مالک ہے, وہ جو چاہے کر سکتا ہے. اللہ پاک نے اپنے بندے نو بلایا, سیر کرائی, تحفے دیتے. رب دے سامنے کوئی مشکل؟ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام. سترین صدیق فاروق ہوری, تو فلکاتے آ جا چپ کر کے, براکتے چڑھ کے لیل اسرا اقصانو سجا جا چپ کر کے. اقصا دے وچنی نشان گئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی. اکھاں چک چک ویندے نی سارے نبی, دو کو رکھتا بڑا جا چپ کر کے. سترین صدیق فاروق ہوری, تو فلکاتے آ جا چپ کر کے.
जन्नत दियां निकलन चीकाने अज रात मेरा जोड़ी काने मेरे मलक ते हूरा सिख दियां नी प्यारी शक्ल दिखा जा चुप करके अल्लाह पाक ने अपने महबूब नू सैर कराई तोहफे दिते गल सुनिया जे सबब क्या है वजह क्या है क्यों अल्लाह पाक ने अपने महबूब नू बुलाया जितने मदारस दे तालिब इल्म ने काबिल एहतराम ने मेरे को दुआ लो इधर मेरी तरफ देखो आपस अंदर गुफ्तगू ना करो कन्ना दे अंदर गुफ्तगू ना करो इधर मेरी तरफ देखो माशाअल्लाह तुसी सियाणे हो अल्लाह पाक तुहानू कामयाब फरमाए तुसी दीन दे तालिब इल्म हो अल्लाह पाक तुहानू कामयाब करे वालिदैन वास्ते असातिज़ा वास्ते नजात दा जरिया बनाए तवज्जो मेरी तरफ रखो मैं गुजारिश करना चाहना आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम शेबे अबी तालिब दी घाटी अंदर 2.5-3 साल आपका बाईकाट कर दिता गया भूख नाल आप परेशान ने सहाबा आप और आप दे मनन वाले सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा हजरात दरख्तां दे पत्ते खा खा के और सुके चमड़े पानी अंदर पगो के चूस चूस के गुजारा कर दे इंज दी कैफियत 2.5-3 साल दा अरसा गुजर गया सैयदा खदीजा जदों इस बाईकाट तो बाहर आईयां बीमार इंतहाई ज्यादा बीमार ने कुछ दिन गुजरे इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गमखार बीवी आप दी ज़ौजा मोहतरमा सैयदा खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा वफात पा गईयां आप बड़े परेशान ने इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन कुछ दिन गुजरे मेरे पाक पैगंबर दे चचा सरदार अबू तालिब वफात पा गए इस साल नो गम दा साल किया जाता है जब तक चचा जिंदा रहे किसे मक्के दे मुशरक नु खुलेआम जुर्रत नहीं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जुल्म करे बड़ वडेरियां दा सरदार है अपनी बरादरी दा बड़ वडेरियां दा बड़ा मान तरान हुंदा है जदों चचा फौत हो गया मुशरकी ने मक्का दी ओ नफरत बगावत खुल के बाहर आ गई है खुलेआम रसूलुल्लाह ते इन्ना जुल्म सितम करने शुरू कर दिते आप एक चचा दी जुदाई दा सदमा है एक सैयदा खदीजा दी वफात दा दुखड़ा है रसूलुल्लाह गमज़दा ने मुशरकी ने मक्का ने पाबंदी लगाई है खुलेआम बाज़ो तबलीग करना आप ते पाबंदी हुण आप ते जुल्म ज़्यादतियां बढ़दियां जा रही आप परेशान ने सैयदा खदीजा भी आप नु हौसले देंदी ते जदों कोई जुल्म करदा ते चचा सरदार अबू तालिब अगे आ जांदा चोरी चुपके दात पालान तो मुशरक बाज नहीं आउंदे खुलेआम आका ते जुल्म नहीं करते क्योंकि आपका चचा सरदार अबू तालिब जो सामने ढाल बन के खड़ा है आप अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा सैयदा खदीजा वफात पा गई चचा अबू तालिब फौत हो गया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इसे गम दे अंदर चुप चुप करे चुप चुप मस्जिद हराम आमीना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम टेंशन बेचैनी परेशानी दे अंदर अयाम गुजार दे पे ने हजरत ज़ैद बिन हारिसा को रज़ी अल्लाह ताला अन्हु नु नाल लिया आप फरमांदे ने ज़ैद इथे पाबंदी लग गई तौहीद नहीं सुनानी कुरान नहीं सुनाना चल किते और चलिए 60 मील यानी 100 किलोमीटर लंबा सफर तय करके मेरे पाक पैगंबर ताइफ दी वादी अंदर पहुंचे ये 3 बड़े बड़े सरदार ने इन्ना तिन्ना ना गल की थी एक कहन लगा जे तुसी नबी हो ते मैं बैतुल्लाह दे अंदर जाके टेंड करा ला दूजा कहंदा तुहानू ही नबी बनाना सी अल्लाह मेरी तौबा माज अल्लाह और कोई नहीं लब्बा रब नू अस्तगफिरुल्लाह इन्ना इंतहा कर दिती बदतमीजी दी रसूलुल्लाह फरमांदे ने सरदारो चौधरीओ ए जो तुसा मेरे नाल सलूक कीता है ए अपने तक रखो मैं आम
عوام نہ چلو گل بات کر لینا آمینہ دے لال نے عام لوکاں نو قرآن سنانا شروع کر دیتا ان سرداراں نے طائف دے نوجواناں نو پتھر پکڑائے کہن لگے رسول اللہ نو پتھر مارو حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آپ نو پتھر مارے گے زنگ باریاں شروع نے چہرہ زخمی ہو جاندہ ہے آپ دا سر زخمی ہے زید فرما دینے سونے ہو انہا لوگاں تو اڈی قدر نہیں کی تھی اے بے قدرے لوگ نے اے بے قدرے لوگ نے اے محبوب جی انہا نو چھوڑو انہا دے حال تے آؤ تر چلیے واپسی میرے پاک پیغمبر تر پیندے نے اتنے پتھر مارے گئے اتنے پتھر مارے گئے جوانوں تے میرے او بابے ہو رسول اللہ غم دی تاب نہ لا سکے زخمہ دی تکلیف برداشت نہیں آپ زمین تے بہ جاندے نے خون نچڑ کے زمین تے گردہ پیا اتنا خون نچڑ کے جتیاں تے گردائے پیر میرے آقا دے جتیاں دے نال چمڑ جاندے نے 1-2 میل نہیں 3 میل مسلسل امام کائنات نو 3 میل مسلسل پتھر مارے گئے میرے آقا تر دینے اے پتھر مار دینے آقا زمین تے بہ جاندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اے ظالم بیمان بازوان تو پکڑ کے کھڑا کر کے تکا مار کے آگاں توڑ دینے پھر پتھران دی بارش میرے توڑے مرشد پاک جدو 3 میل آپ نے پتھر کھا لے حضرت زیدان دینے سونے ہو اینا لی بد دعا کر دے ہو اینا تو انو پہچانیا نہیں تو اڈی قدر نہیں کی تھی احترام نہیں کیتا آپ فرمان دینے زید بد دعا نہیں بلکہ ہدایت دی دعا اے میرے اللہ تائے والے انو ہدایت دے دے اینا دے اندر عقیدہ توحید نو جاری کر دے یا اللہ اینا نو معاف کر دے حضرت جبرائیل آئے اے محبوب جی اجازت دیو اینا دونا پہاڑانو چوکے میں آپس اندر ملا دینا اینا نو پی کے رکھ دینا آپ فرمان دینے نا جبرائیل اے میں نو جان دے ہی نہیں جدو جان دے ہی نہیں اینا میں نو پہچانے ہی نہیں کہ میں رب دا نبیاں جے جان دے ہم دے تے میرا اے عدب کر دے احترام کر دے اینا نو تے پتہ ہی نہیں کہ میں رب دا سچا اور آخری رسول بن کے آیا جدو پتہ ہی نہیں غلطی کر لئی پھر غلطی تے سزا کا دی رسول اللہ دعاواں کری جاندے نے ان علی ہدایت اور بخشش دیاں دعاواں سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال وانگو کسے دا کمال نہیں انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال کون رلے اندے نال فوز و فلا دیو سد سد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے ان دی ملنی نی مثال بو مشکل محال کون رلے ان دے نال کون ملے ان دے نال کنڈے بچاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نو بھی دشمناں دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا سونا کریم المزاج کرے دلاں اتے راج کون ملے اندے نال کون رلے اندے نال میں گزارش کرنا چاہنا چھپے ابھی طالب دی کاٹی دے بعد آپ دی بیوی ختیجہ فوت ہو جاندی
جاندیاں نے آپ دا چچا ابو طالب فوت ہو گیا آپ طائف اندر گئے طائف والیاں نے پتھر مارے آپ تے ظلم و ستم کیتا ہے اے یکے بعد گرے ٹینشناں تے دکھ تے غماں نے نبی پاک نو گھیر لیا حضرات میری طرف ویکھیا جے اے مکے دی زندگی دے آخری ایام میں اللہ پاک نے اے غم زائل کرن واسطے انہاں دکھاں نو ختم کرن واسطے اپنے محبوب نو سیر کرائی محدثین دے نے اے جدوں پے در پے غماں نے گھیر لیا دکھاں نے گھیر لیا ٹینشن تے پریشانی ہے آپ طائف تو واپسی مکے آئے دل نہیں لگ رہا پریشان نے اللہ پاک نے اپنے محبوب نو پھر مسجد حرام تو بیت المقدس تک پھر ستے آسمان تے جنت دی سیر کرائی تاکہ دکھ ختم ہو جان غم زائل ہو جان آپ دی تسلی واسطے تشفی واسطے حوصلے واسطے اللہ پاک نے اپنے محبوب نو معراج کروائی ہے اور نالے گالو سنیو جے مکے والے آپ تے پابندیاں لا رہے ظلم و ستم کر رہے اللہ پاک نے بیت اللہ تو بیت المقدس بلایا اور پیچھے حضرات لاکھ سوا لاکھ 1.5 لاکھ جتنے انبیاء نبی رسول سارے نو پیچھے کھڑا کر کے اگے امامت دا شرف نبی پاک دے حصے آیا او قیادت دی پاک اللہ پاک نے رسول اللہ دے سر تے رکھی رب دسنا چاہندے نے سونیو پچھلے دن گئے ہن دن بدل گئے آن والے دن ہن تواڈے لئی بہتر ہی بہتر نے ہن پریشان نہ ہو ٹینشناں نہ لو اے غماں نو ختم کرو حوصلہ کرو تسلی واسطے تشفی واسطے اللہ پاک نے اپنے محبوب نو بلایا ہے اور قیادت دی پگ سر تے رکھ کے دسے ہے ہن پچھلے دن بدل گئے ہن آن والے دن تواڈے لئی بہتر ہی بہتر نے اے جدوں غماں نے گھیرا پایا ہے اس موقع تے اس کیفیت مزید اللہ پاک بہتر جاندا ہے رسول اللہ نو معراج کروائی گئی قرآن پتہ کی آندا ہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع والبصیر رب العالمین دا قرآن اندر ہے پاک او ذات بابرکت قوت طاقتاں والی ذات جس ذات نے اپنے بندے نو رات دے کچھ حصے اندر مسجد حرام بیت اللہ تو لے کے مسجد اقصی تک مسجد اقصی دے اردا گرد نشانیاں اللہ پاک اپنی قدرت دیاں نشانیاں دکھانا چاہندے نے حضرات میری طرف دیکھیا جے خود رسول اللہ فرماندے نے میں حتیم اندر لیٹے ہویا رب تو مکہ مدینہ دکھائے مشرقین مکہ نے اے بیت اللہ دی نہیں رکھ دیتی ہے حلال دی کمائی کٹ گئی انہاں کیا بنیاداں بہتیاں پیسے تھڑ گئے انہاں درمیان جو دیوار کھچ کے ادھر بیت اللہ دی تعمیر شروع کر دیتی اے جڑی جگہ بنی ہے 3-3 4-4 فٹ جگہ اینو حتیم کیا جاندا ہے اس حصے اندر آمینہ دے لال لیٹے ہوئے ایک روایت اندر ہوندا ہے آپ سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہ دے کرے لیٹے اے حضرت علی دی سکی بہن ہے رسول اللہ دے چچا دی بیٹی بہن ہے میرے پاک پیغمبر فرماندے نے میں حتیم اندر لیٹے ہویا جبرائیل آئے آپ فرماندے نے اکھاں ستیاں دل جاگ دائے نال 2 فرشتے نے کہن لگے آج جن اللہ پاک دا مہمان بننا ہے جنوں بلایا گیا کہ اوہی ہستی ہے جی یہی ہستی ہے حضرت جبرائیل فرماندے نے اٹھاؤ آپ نو اٹھایا گیا آپ نو چکیا گیا چک کے زمزم دے کنویں کو لے جایا گیا ایک سونے دا تشتے جناب جبرائیل نے آپ دا سینہ چیر کے کلیجہ دل کٹیا سونے دے تشت اندر دل نو رکھ کے زمزم نل تو دیتا حکمت علم تے دنائی نل بھر کے پھر دوبارہ سی دیتا اے گلے تو لے کے
دے ناف پیٹ دے آخری حصے تک سینے نو چیر کے حکمت و دنائی نال بھر کے زمزم نال دھو کے دوبارہ سی دتا گیا. آپ فرماندے نے ایک سواری میرے کل براق لے آندی گئی بجلی رفتار جتھے نظر جاندی ہے اوتھے ایندہ پہلا قدم ہے خچر گدے دے درمیان قد دے ایندہ رنگ سفید ہے. سنیا جے لوگوں گلتیاں نال حضرت جبرائیل سواری لے کے آئے. اے محبوب جی اج رات اللہ پاک نے تانوں بلایا ہے اج سیراں کرانیاں نے سواری تے سوار ہو جاؤ. اج رات تسی رب دے مہمان بنن والے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں براق دے جدوں قریب گیا براق نے شوخی اندر پڑکنا شروع کر دیتا. بد کرئی ہے یہ شوخی اندر اچھلن لگ پئی چھلانگا مارن لگ پئی. حضرت جبرائیل آگے بڑھے براق دے کنوں پکڑے ہیں تے بول کے فرمایا اے براق خبردار رک جا ٹھہر جا جڑی ہستی تیرے تے قدم ٹکان لگی ہے انج دی ہستی نہ آئی نہ آنی ہے نہ رب نے بنایا نہ بناؤنا ہے. اللہ کرے اسی عمل کرن والے بن جائیے. پیارے بھائیو رہنمائی والی کوئی کسر باقی نہیں. استاد محترم بیٹھے نے طالب علم ماشاءاللہ سارے پڑھے لکھے ہو تو واش روم جانا نا کیڑا پہلے پیر رکھنا ہے باہر نکلنے لگے کیڑا پیر دعا کیڑی اے چھوٹے چھوٹے مسئلے نبی پاک نے دس دیتے تھے بڑے بڑے رہن دیتے ہونے. رہنمائی والی کوئی کسر باقی نہیں صرف عمل دی کمی ہے. اللہ پاک سانو عمل کرن والا بنا مسئلے سنن سنان اندر کوئی کمی نہیں عمل دی کمی. اللہ پاک عمل کرن والا بنائے. ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل دسیو نہ کھول کھول کے مٹھڑی زبان وچوں بول بول کے. ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل دسیو نہ کھول کھول کے مٹھڑی زبان وچوں بول بول کے. زندگی دا سارا دستور دس گئے دین والا فہم تے شعور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. تے گل بڑی کمال کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا. ایک بری کہو سبحان اللہ. ذرا سجی بان چوک لو میں تقریر چھڑن لگیا کہو سبحان اللہ. کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا. زندگی دا سارا دستور دس گئے زندگی دا سارا دستور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیے ضرور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. لاؤ سینے رب دا قرآن کٹ کے لاؤ سینے رب دا قرآن کٹ کے سٹ دیو شرک دیاں جڑاں پٹ کے. بدتاں تورنا دور دس گئے بدتاں تورنا دور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع والبصیر.
رسول اللہ صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہوئے. ترجمہ سنیا جے ادھر میری طرف ویکھیا جے. آ سامنے براق جے کھڑا ہویا نبی رب دا قدم اٹھان لگا. بدن جھاڑ براق جے چلا کو ہویا ذرا شوخی اپنی دکھان لگا. جبرائیل دیکھو براق تائی کیا ادب اداب سکھان لگا. تینوں پتہ نہیں جگاں دائیں پیر سونا تیری پشتے قدم ٹکان لگا. گل سن کے براق جے سدھا ہویا سونے نبی تو شرم کھان لگا. پسینو پسینو یا سونا نہ سن کے نالے ادب دے سیس جھکان لگا. نبی رب دے مار پلانگ بیٹھے نبی رب دے مار پلانگ بیٹھے اڈ وچ ہوا دے جان لگا. جتھے نظر پہنچے اوتھے قدم رکھے تیز تیز اڈاریاں لان لگا. مکیوں پہلا قدم اس براق تکبیر. للکار شہین خطیب پاکستان مولانا اسماعیل عتیق صاحب. میری خیر ہے تسی سارے چند میرے زندہ باد. اللہ پاک استاد محترم بیٹھے نے طالب علم ماشاءاللہ اللہ انہاں سارے نو کامیاب کرے. میں چاہنا بس اختصار نہ کو 5 منٹ ہور پیچھے بھی علماء بیان کرن. استاد محترم نے دعا بھی کرنے انعام تقسیم ہونے نے تے پھر جدو موقع ملے گا نا تے پھر انشاءاللہ اگلی باری انشاءاللہ لمبی گل بات ہوئے گی. اللہ پاک انہاں بچیاں نو سلامت رکھے. اسی بھی جدو انج بیندے ساں تے ساڈے اساتذہ دعاواں کردے سن تے ہن استاد محترم اور سارے مہمان دعا کر رہے. اے منتاں والے ادارے تو جننے طالب علم آئے نے اللہ پاک سبنا نو کامیاب فرمائے. تا دیر اللہ پاک انہاں کل دین دا کم لے تے معاونین اساتذہ واسطے رب انہاں نو نجات دا ذریعہ بنائے. اس ادارے اندر جنیاں بچیاں جو 16 کنیاں بچیاں 16 بیٹیاں جنہاں بخاری پڑھی ہے. اللہ پاک انہاں بیٹیاں دے مقدر اور نصیب اچھے بنائے. ایک ایک بیٹی جتھے جائے گی اللہ دے فضل و کرم نال اوتھے انشاءاللہ عظیم درسگاہ بن جائے گی. اللہ انہاں بیٹیاں کو دین دا کم لے. میری طرف دیکھنا میں گزارش کراں پہلا قدم مدینے دوجا قدم کوئے طور تیجا قدم بیت اللحم تے چوتھا قدم مسجد اقصی دے سامنے. حضرت جبرائیل فرماندے نے سونےو اندر تشریف لے آؤ. اندر بابا جی آدم تو لے کے حضرت عیسیٰ تک تمام نبی موجود نے. پوری دنیا تے صرف ایک ہی جگہ ہے جنوں مسجد اقصی کیا جاندا جتھے تمام نبی معراج دی رات سارے نبی جمع ہوئے. وہ کوئی جگہ ہے انہوں مسجد اقصی کیا جاندا. آج یہودیاں دے قبضے اندر دعا کرو اللہ پاک مسجد اقصی دی آزادی فرمائے. گج کے کہو آمین. ہو سکتا ہے میرے اساتذہ طلباء مہمان اے طالب علمان دی اللہ پاک دعا قبول کرے. انہاں یہودیاں دا سویرا بیڑا گول ہو جائے. اللہ پاک مسلمانہ دی مدد فرمائے. اسلام والیاں دا بول بالا فرمائے. اللہ پاک انہاں یہودیاں مشرکاں کافرانو تباہ و برباد کرے. دونوں باواں چک کے گج کے کہو آمین. اللہ پاک یہودیاں دا ستیہ ناس کرے پھر کہو آمین. یا اللہ مسجد اقصی دی آزادی فرما. اسلام اور اسلام والے اندر بول بالا فرما. میں گزارش کرا نبی پاک مسجد اقصی دے اندر داخل ہوئے. کسی دا خیال ہے آج ابا جی نماز پڑھان گے. بابا جی آپ نبی تمام انبیاء دے بزرگ نے ابا جی نے شانہ پڑھیاں اتھوں تے نسل انسانیت چلی ہے. آج بابا جی آدم نبی جماعت کروان گے. کسی دا خیال ہے حضرت نوح نبی دیاں پڑھیاں شانہ او جماعت کروان گے. کسے دا خیال ہے بابا جی ابراہیم نبی جد الانبیاء دادا جی آج دادا جی نے جماعت کروانی ہے. کسے دا خیال ہے حضرت موسیٰ نبی او نبی ہے جیڑا رب نال ڈائریکٹ گلاں کریا کردا او جماعت
جماعت کروائے گا. کسے کیا عیسیٰ نبی دیاں بڑیاں شاناں. اللہ پاک نے بغیر باپ تو اپنی قدرت نال بی بی مریم کمباری نو بیٹا عیسیٰ عطا کر دیتا. اے بڑیاں شاناں آج عیسیٰ نبی جماعت کروان گے. گلاں ہو رہیاں نے حضرت جبرائیل آگے بڑھے, آقا دے کندھے مبارک تے ہاتھ رکھیا. سونےو اگے بڑھو, جماعت تساں کرواؤ. اے ہو ہی نہیں سکدا تہاڈی موجودگی اندر کوئی اور آ کے جماعت کروائے. او جیڑا وعدہ اللہ پاک نے عالم رواج نبیاں کو لیا سی نا, آج جو وعدہ پورا کر دیتا ہے. سنو لوگو گلتیاں نال میرے آقا اگے بڑے, آپ نے جماعت کروائی. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی. قیادت امامتی پگ رب نے آپ نو عطا کر دیتی ہے. عرض کی تی جبرائیل میرے سونے نو آ کے, چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری لئی در تے برا کے آیا تے باگا پھڑن نو غلام آ گیا ہے. جد اقصی پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری سارے. تے نبیاں نو اعلان جبرائیل کیتا, صفا ٹھیک کر لو امام آ گیا ہے صلی اللہ علیہ وسلم. نماز دے بعد دو پیالے لے آندے گئے. صحیح البخاری آقا فرماندے نے ایک اندر شراب ہے تے دوجے اندر دودھ ہے. ایک دودھ والا پیالہ ایک شراب والا پیالہ میرے آقا کو لے آندا گیا. آپ نے دودھ نو پسند کیتا. جبرائیل آندے نے سونےو اے اللہ پاک دیاں رحمتاں تہاڈی, اللہ پاک نے تہاڈی دودھ والے پاسے رہنمائی کیتی ہے. تساں فطرت نو پسند کر لے ہے. اگر تساں شراب دے پیالے نو ہاتھ لاندے ساری تہاڈی امت بگڑ جانی سی, سارے شرابی بن جانا سی. میرے آقا نے دودھ نو پسند کیتا. حضرت جبرائیل نے پکڑیا, روایت اندر آندا ہے ہاتھ پکڑیا تے پہلا آسمان آ گیا. بعض آندے نے براق, بعض آندے نے مسجد اقصی تک براق. آگے پھر جبرائیل نے ہاتھ پکڑیا حتیٰ کہ پہلا آسمان آ گیا. حضرات گل سنیا جے, دروازہ کٹ کٹ آیا باہر. کون؟ جبرائیل. نال کون ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بلایا گیا, جی بلایا گیا. دروازہ کھول دیتا گیا ہے پہلے آسمان دا. تے بابا جی آدم نبی سامنے بیٹھے نے. حضرت جبرائیل آندے نے سونےو اے تواڈے ابا جی آدم نبی نے انہاں نو سلام آکھو. میرے پاک پیغمبر نے بابا جی آدم نبی نو سلام عرض کیتی. سلام دا جواب اہلن و سہلن مرحبا, جی آیا نو خوش آمدید. سجے ویکھ کے بابا رون لگ پیا, کھبے ویکھ کے سجے ویکھ کے بابا ہسن لگ پیا, کھبے ویکھ کے رون لگ پیا. حضرت جبرائیل نو میرے پاک پیغمبر پوچھتے نے جبرائیل ابا جی سجے ویکھ کے ہسی جاندے, کھبے ویکھ کے رون لگ پہ. گل کیے فرمایا سونےو سجے والی پاسی جتنی امت ہے یہ سارے جنتی نے. جنتیاں نو ویکھ کے بابا ہسن لگ پیا. کھبے والے پاسے لوگ جہنمی, جہنمیاں نو ویکھ کے رون لگ پے ہیں. آقا فرماندے نے میں دو نہراں ویکھیاں. پوچھیا جبرائیل اے دو نہراں کادیاں نے؟ سونےو فرات تے نیل دا منبع ہے. ایک ہور نہر ہے پہلا آسمان. آقا فرماندے نے پانی چلدا پیا ہے. اس پانی اندر میں ہاتھ ماریا, یہ دے اندر جڑی مٹی ہے خدا دی قسم مٹی مٹی نہیں بلکہ او تے کستوری ہے. کستوری میرے ہاتھ اندر آ گئی. آقا پوچھتے نے جبرائیل والا اے کیڑی نہر ہے؟ سونے ہوئے نہر کوثر ہے جڑی اللہ پاک نے تواڈے واسطے محفوظ کر دیتی.
آپ دوجے آسمان تے گئے دروازہ کھول دیتا گیا حضرت یحییٰ حضرت عیسیٰ نبی نے ملاقات ہوئی دونوں خالازاد آقا نے سلام دعا اہلاً و سہلاً مرحبا تیجے آسمان تے گئے حضرت یوسف نبی نے ملاقات ہوئی آپ چوتھے آسمان تے گئے حضرت ادریس نبی نے ملاقات ہوئی آپ پنجویں آسمان تے گئے حضرت جبرائیل آندے نے سونےو اے ہارون نبی نے انہاں نو سلام آکھو حضرت چھویں آسمان تے جناب موسیٰ نبی نے ملاقات ہوئی موسیٰ چھوٹے نے ہارون بڑے نے اے پیارے ہو گل سنیا جے انہاں دونوں بھائیاں دا پیار مینوں اللہ پاک دی عزت دی قسم رب دا قرآن آندا گل سنیا جے حضرت موسیٰ نبی نے اپنے بڑے بھائی ہارون واسطے اللہ پاک کو نبوت دا سوال کر لیا اے میرے اللہ میرا بڑا بھائی اے ہارون مسئلے بڑے سونے کرتا ہے انداز بڑا پیارا ہے تقریر بڑی سونی کرتا ہے یا اللہ میں تیرا نبی دعا کرنا وا میرے بڑے پرا ہارون نو بھی نبی بنا لے اج پرا پراواں واسطے موت منگ دینے اج پرا پراواں نال بول دے ہی نہیں پرا پراواں نو قتل کری جاندے نے نبی پاک فرمایا کر دے اس کائنات اندر سب تو وڈا اپنے بھائی واسطے خیر خواہ کوئی گزرے ہیں تے حضرت موسیٰ نبی گزرے نے اپنے بڑے بھائی ہارون واسطے اللہ پاک کو نبوت دا سوال کر لے ہیں اللہ پاک فرماندے نے کالا سانا شد عزودہ کا بے اخیقہ سونے ہو جاؤ میں تواڈے بڑے برانو بھی نبی بنا کے تواڈیاں باوانو مضبوط کر دیتا ہے اللہ پاک نے موسیٰ نبی دیاں دعاواں سنیاں ہارون نو نبی بنا لیا رسول پیغمبر بنا لیا گل سنیا جے ادھر میری طرف ایک آجے برا دے کہن تے بڑے برا نو نبوت مل گئی پنجویں آسمان تے حضرت ہارون نبی نہ ملاقات چھویں آسمان تے حضرت موسیٰ نبی نہ ملاقات سلام دعا دے بعد موسیٰ نبی آندے نے میرے اللہ اے نبی آیا بعد اندرے ساڑھے نالو چھوٹا ہے آیا بعد اندرے جنت بھی سب تو پہلے جائے گا تے میرے نالو امت بھی زیادہ ہی جنت نو لے کے جائے گا اے گل کہہ کے حضرت موسیٰ دی اکھاں چوں آنسو ڈل پہ یہ رشک دے آنسو نے حسد دے نہیں یا اللہ بات اندر آن والا اے جنت بھی پہلے جائے گا امت بھی بہتی جنت نو لے کے جائے گا آپ فرمان دینے پھر اگے ستویں آسمان تے میں گیا ایک بابا بیٹھا ہے جندہ چہرہ میرے نال ملدا جلدا ہے بیت المامور نال ٹیک لا کے ایک بابا بیٹھا ہے آقا فرمان دینے جبرائیل اے بابا جندی شکل میرے نال ملدی جلدی والا کون ہے سونے ہو تو اڈے دادا جی ابراہیم نبی نے انہاں نو سلام آکھو آقا فرمان دینے میں بابی ابراہیم نو سلام آکھی بیت المامور نہ ٹیک لا کے بیٹھے جتھے بیت اللہ ہے اندی سید اتے ستویں آسمان تے بیت المامور آقا فرمان دینے ایک دن اندر بیت المامور دے اردہ گرد 70,000 نوری فرشتے طواف کر دینے جیڑا ایک وری طواف کر لوے دوبارہ قیامت تک ہوندہ نمبر نہیں لگے گا ابا جی ابراہیم نبی نال سلام دعا ہوئی بابا ابراہیم نبی کہن لگا اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم جدوں واپسی دنیا تے جائیں اپنی امت نو میں بابا جی ابراہیم نبی دا سلام آکھی ابراہیم نبی فرمان دینے میرے بیٹے اپنی امت نو میرا سلام آکھی تے نالے کہہ دیویں جنتی مٹی بڑی زرخیز ہے پانی بڑا مٹھا ہے چٹیل زمین ہے یہ دے اندر جڑے پودے تے درخت نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اور مسند احمدی روایت اندر لا حول
ولا قوت الا باللہ. یہ جنت دے پودے نے. امت نو کہا جے پڑھتے رہن اللہ پاک انہاں دے نام دے جنت اندر درخت تے پودے لاندا جائے گا. آپ فرماندے نے اور میں تھوڑا اگے گیا کلمہ دے لکھن تے چلن دی آواز آ رہی. سدرۃ المنتہا گل سنیا جے سدرا پیری نو کیا جاندا. روایات اندر آوندا دا منبع پہلے آسمان تے پتے تے پھل ستویں آسمان تے. نبی پاک فرماندے نے ایندا پیر کڑے تے مٹکے دی طرح بڑا بڑا. پیری دے جڑے پتے نے ہاتھی دے کناں دی طرح چوڑے نے. جد سدرا تے پہنچے میرے آقا پیارے کھڑے سن ملک انتظاری چسارے. جد سدرات پہنچے میرے آقا پیارے کھڑے سن ملک انتظاری چسارے. ملائکانو اعلان میرے اللہ نے کیتا خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے صلی اللہ علیہ وسلم. مزید استاد محترم بیٹھے نے اے جڑی گاپے نا ڈائریکٹ دیکھیا اے جھوٹ ہے. رسول اللہ تے جھوٹ بنن والیاں دا ٹھکانہ. ہلو ماشاءاللہ دلی کتھی جاندا ہے کہ کر صاحب تقریر کرتے پہلے نعرہ ایک اور ہو جائے. نعرہ تکبیر نعرہ تکبیر. للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب زندہ باد. اللہ پاک اس بچے نو بڑا خطیب بنائے تے نال اللہ پاک نو شیخ بھی بنائے استاد بھی بنائے. اللہ سارے نو کامیاب فرمائے. شار اسلام مولانا مرشا قادری صاحب ماشاءاللہ بابا نعت خان آگئے تے فاضل نوجوان فخر اکاڑا پیارے بھائی حافظ سہیل احمد شاکر صاحب تشریف گھن آئے. اللہ پاک برکتہ عطا فرمائے. اوے استاد جی ماشاءاللہ استاد جی معذرت پتہ نہیں لگی مینوں نہیں پتہ لگیا خدا دی قسم جے میں ورنہ تقریر روک کے استاداں دا استقبال کردا. میری جند جان اہل حدیثاں دے شیر پنجاب اور اہل حدیثاں دے نواب ماشاءاللہ تے 2004 دے اندر ایتھے استاد محترم نے توحید بیان کیتی. اے ادوں دا بوٹا لگے ہیں پوری بستی دا نا ہی توحید آباد ہو گیا. توحید پور ہو گیا یا توحید آباد ہو گیا گل ایک کوئی ہے. اللہ دے فضل و کرم نال شیر پنجاب صاحب جتھے جان پھر اوتے توحید ہی توحید ہوندی ہے. ساری زندگی توحید و سنت ہی بیان کیتی. اللہ پاک استاد محترم لی نجات دا ذریعہ بنائے. اونچی کہو آمین. اللہ پاک ساڈے شیر نو سلامت رکھے تندرستی دے تا دیر سایہ شفقت اللہ پاک قائم دائم رکھے اور زیادہ تو زیادہ دین دا کم لے. اچھا جی میں کہہ دینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو صحابہ نے سوال کیتا سونیوں کیا تسی اللہ پاک نو دیکھے. آپ نے فرمایا نہیں روشنی روشنی پردے نور دیکھیا. کیا مطلب نور درمیان دے اندر روشنی نور ہے بہت زیادہ. پیارے بھائیو یہ جنت اندر اللہ پاک دا دیدار ہونا ہے آخری نعمت. مسلم دی روایت ہے جدو جنتی جنت جان گے نا آخری حوراں سارے نعمتاں ایک پاسے آخری نعمت اللہ پاک دا دیدار. تے جنتی کہن گے یا اللہ جڑے تیرے دیدار اندر چاس آئیے خدا دی قسم و جنت اندر بھی نہیں آ رہی. سبحان اللہ یہ جنت دی آخری نعمت ہے. تے اللہ پاک نال ڈائریکٹ گلاں پردے اندر ہوئیاں نے ملاقاتاں نہیں. اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے بات نو سمجھن دی توفیق دے. گل لمبی ہو گئی تے دو جملے سن لو ادھار انشاءاللہ باقی اگلی دفعہ بیان کران گے. اللہ پاک استاد محترم نے سویرے حافظ آباد جمعہ پڑھانا جی تے تانوں پتہ موسم خراب توند سفر بڑا لمبا. ولی الرحمان ترجمان حق و صداقت شیر پنجاب مولانا منظور احمد صاحب آپ گجراں والا اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے. اللہ پاک آنا قبول فرمائے. تے میرے بابا جی بزرگ مجاہد انتھک حافظ محمد یوسف کھوکھر صاحب انہاں دی پوری ٹیم اور استاد محترم جنہاں دی سرپرستی اندر ادارہ چل رہے ہیں ولی الرحمان محمد ادریس اسری صاحب حافظہ اللہ تعالی. ویسے استاد محترم تے میں اسی ہمسائے ہیں تے استاد جی تے بوٹا لا کے بیٹھے نے ماشاءاللہ دین دا کم کر رہے. اے اللہ پاک نے ڈیوٹیاں
ڈیوٹੀਆਂ ਲਾਈਆਂ ਨੇ ਤੁਸੀਂ ਉਧਰ ਕੰਮ ਕਰਨਾ ਤੁਸੀਂ ਉਧਰ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਡੇਰਾ ਲਾਇਆ ਹੈ ਇੱਥੇ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਨਾਲ ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ दिन अल्लाह दे फजलो करम ना तोलाबा पढ़ के तालबात पढ़ के जा रही हैं अगे फिर फैज जारी है अल्लाह करे रब्बुल आलमीन क़यामत तक सदका जारिया बनाए कहो आमीन इन 16 बेटियां दीगर बेटियां नु अल्लाह कामयाब फरमाए एक तालिब इल्म ने पुत्र ने बच्चे ने पर्ची भेजी है 2 जुमले ते बाकी इंशाअल्लाह जैनवन तुहाडे नाल उधार ते इंशाअल्लाह खाता वो भी लावांगे हो सकता है 10 फरवरी प्यारे भाई मौलाना अब्दुल रज़ाक बलोच साहब 49 डी वाले 10 फरवरी 49 डी दीपालपुर इंशाअल्लाह उथे बहुत बड़ी सालाना किताबो सुन्नत 11वीं सालाना कॉन्फ्रेंस हो रही है मगरब के बाद उस्ताद मोहतरम मोहम्मद इदरीस असरी हाफिज़हुल्लाह ताला बुजुर्गां दी ज़ेरे सरपरस्ती इस कॉन्फ्रेंस के अंदर खतीब पाकिस्तान कारी मोहम्मद बिनियामीन आबद साहब हाफिज़हुल्लाह ताला और खतीब पाकिस्तान कारी मोहम्मद आसिफ नजीर मुहम्मदी साहब फाज़िल नौजवान हफीजुर रहमान बलोच साहब फाज़िल नौजवान कारी मोहम्मद यासर अजीजी साहब और खतीब पाकिस्तान हाफिज मोहम्मद बिलाल मुआज साहब हाफिज़हुल्लाह ताला और बंदा इना चीज मैं भी हाजिर होवांगा मैनू बाबा बलोच अब्दुल रज़ाक बलोच साहब आंदा तुहाडी उथे आखिरी तकरीर है जिंदगी रही ते आखिरी तकरीर भी मैं करांगा और दुआ भी करांगा 49 डी 10 फरवरी दीपालपुर बरोज मंगल इंशाअल्लाह आओगे शेरे पंजाब उस्ताद मोहतरम मौलाना मंजूर अहमद साहब आप गुजरांवाला आएंगे उस्ताद जी दुआ करनगे मैं पहले करांगा सैकंड लास्ट ते उस्ताद मोहतरम दा आखिरी बयान जे उस्ताद ने मैनू हुक्मन किया पुत्र तू बह जा मैं करनी है ते फिर भी मैं ताबेदार 10 फरवरी नूं तुहानू मुबारक होए शेरे पंजाब भी इंशाअल्लाह 49 डी पहुंचणगे इशा टाइम में पहुंच जाऊंगा तुसीं आओगे इंशाअल्लाह एक बारी छोटी जी बात चुके निक्की जी हाँ करोगे इंशाअल्लाह आओगे ना इंशाअल्लाह अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने एजाज ते इज्जत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने मां नाल वफावां कर दियां ने बाबा ली दुआवां कर दियां ने मां बाप दी हिम्मत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने जद डोली विच बह के जांदियां ने जद डोली विच बह के जांदियां ने बेड़ा सुंजा कर जांदियां ने वेड़े दी रौनक हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने तरबियत याफ्ता बेटियां उच्ची वेड़े विच खंग दियां नहीं उच्ची वेड़े विच खंग दियां नहीं शर्म दा बुआ लंघ दियां नहीं तस्वीर शराफत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौनियां हुंदियां ने ना शिकवा करल तकदीरां दा ना शिकवा करल तकदीरां दा बड़ा मान इनानू वीरां दा वीरां दी गैरत हुंदियां ने बहना ते परौनियां हुंदियां ने एजाज ते इज्जत हुंदियां ने बहना ते परौनियां हुंदियां ने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सही हदीस है आपने फरमाया जेड़ा बंदा 2 बहना नाल उसने सलूक करे अल्लाह पाक इस भाई ते जहन्नम दी अग नू हराम करके जन्नत दा दाखला अता फरमा देंदे और बुखारी मुस्लिम आका फरमाते ने रब जिन्हों 2 बेटियां दे अच्छी तालीमो तरबियत का बंदोबस्त करे बेटियां दी पैदाइश ते सबर करे इन्हां दी अच्छी तालीमो तरबियत बच्चियां जवान हो गई
چنگی جگہ تے شادی تے نکاح کر کے اگے تورے، فرمایا کان معی فی الجنہ، یہ جنت اندر میرا گوانڈی تے ہمسایا ہوئے گا۔ اللہ پاک بیٹیاں نو کامیاب فرمائے، جنہ دے والدین زندہ نے اللہ تندرستی دے، یہ بیٹیاں یقیناً انہاں واسطے رحمت اور فخر نے، تے جنہ دے والدین تر گئے اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے، آمین۔ بآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔